میرے پیارے بھائی جان، اپنے علماء دا قدر کیتا کرو، علماء دا ادب کریا کرو۔ جیڑا بندہ علماء دا ادب کردا ہے، جیڑا بندہ علماء دی قدر کردا ہے، جیڑا بندہ اپنے علماء دی خدمت کردا ہے، اللہ تبارک و تعالی اس بندے نو عزتاں عطا کر دیندے نے۔ جیڑا بندہ اپنے علماء دا ادب کردا ہے، اللہ پاک اس بندے دا ادب کردے نے۔ سنو ذرا اللہ دے پاک پیغمبر جناب محمد بآواز بلند کو صلی اللہ، پھر کہو صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے، جیڑا بندہ یہ چاہندا ہے اللہ تبارک و تعالی دے میں عزت کراں، میں رب العالمین دا ادب و احترام کراں، اس بندے نو چاہیے دین دے عالم دا ادب کرے، دین دے عالم دی عزت کرے، دین دے عالم دا قدر کرے۔ اللہ تبارک و تعالی اندیاں عزتاں دے اندر اضافے فرما دیں گے۔ میرے بھائی جان، ان گنہگار اکھاں نال ویکھیا ہے، بہت سارے لوگاں نوں ویکھیا ہے کہ جنہاں دا نام و نشان نہیں سی، وہ علماء دے نال جڑ گئے، خطباء دے نال جڑ گئے، قرہ دے نال جڑ گئے، اپنے امام مسجد دے نال جڑ گئے، اپنے خطیب دے نال جڑ گئے۔ اللہ تبارک و تعالی نے انہاں نوں عزتاں نال نوازیا، اللہ پاک نے انہاں تو کوئی چیز لکائی کوئی نہیں، اللہ نے انہاں نوں ہر چیز عطا فرما دیتی ہے۔ اور میں انہاں لوگاں نوں بھی جاننا جنہاں دا معاشرے اندر بڑا نام سی، میں انہاں لوگاں نوں بھی جاننا انہاں دیاں بڑیاں شہرتاں سی، بڑے انہاں دا عزت تے بڑا احترام لوگ کیتا کردے سی۔ ہویا کہ انہاں نے علماء دی بےعزتی شروع کر دیتی، انہاں علماء دے نال ہی اختلاف شروع کر دیتا، انہاں نے علماء کرام دے نال ہی جناب پنگے لینے شروع کر دیتے، اپنے امام دے نال ہی حسد شروع کر دیتا۔ اللہ دی قسم میں ویکھیا ہے انہاں دا لوکاں نے نام لینا ہی چھڑ دیتا، وہ لوگ تباہ و برباد ہو گئے۔ او بھائی جان میری گل سن لو، اگر تسی علماء دا ادب نہ کرو گے، اپنے خطیب دا ادب نہ کرو گے، اپنے عالم دین دا ادب نہ کرو گے، اپنے خطیباں دا خیال نہ کرو گے، جیڑا بندہ اپنے علماء دا ادب نہیں کردا، جیڑا بندہ اپنے خطیب دا حیا نہیں کردا، وہ لوگو جدو تواڈے کولوں تیرا عالم دین تینوں نمازاں پڑھاؤن والا، تیرے بچیاں دا استاد تینوں نمازاں پڑھاؤن والا، تینوں جناب جمعہ خطبہ دیون والا، جدو بندے نو بغیر وجہ تو تنگ کرے گا، پریشان کرے گا، اللہ دی قسم کھا کے کہنا، پھر میں منبر رسول تے بیٹھ کے عرض کر رہا ہاں، وہ بندے دے دل تو کدی بد دعا نہیں نکلے گی، بلکہ رات نو چولیاں چوک کے تیرے واسطے بد دعا کرے گا، تیرا ستیہ ناس ہو جائے گا۔ او لوگو اگر چاندے ہو اللہ پاک سانو عزتاں دے وے، پھر تسی اپنے امام اپنے خطباء دے نال جڑ جاؤ، خطباء دا ادب شروع کر دیو، اپنے علماء دی عزت کرنی شروع کر دیو۔ اللہ اکبر کبیرہ، اگر تو جناب بےعزتی کردہ علماء دی توہین کردہ اپنے خطباء نال لڑائیاں کردہ دنیا تو چلا گیا ہے، میری گل نوٹ کر لو، جدو تو دے سامنے میت دی شکل چ پیا ہوئے گا، تیرا امام جنوں تو تنگ کردہ رہے ہیں، جنوں تو پریشان کردہ رہے ہیں، جنہیں تو جناب طرح دیاں الزام تراشیاں کردہ رہے ہیں، آج تم مر گئے ہیں، اگر اس امام نے تیرا جنازہ پڑھایا تے ان دے دل جنازہ تے تیرا پڑھا دے گا، مگر ان دے دل دے وچوں دعا نہیں نکلے گی، جنازہ تے ہو جائے گا مگر دل وچوں دعا نہیں نکلے گی، بلکہ کہے گا کہ وہی بابا ہے جنہیں میرا جینا مسجد وچ حرام کیتی رکھیا نے، آج ٹر گیا ہے چونڈ چھٹی۔ اگر تے
تیرا علماء دے نال پیار ہوئے گا، اپنے خطیب دے نال ادب کردہ ہوئے گا، اپنے خطیب دے نال پیار کردہ ہوئے گا، اپنے خطیب دا خیال کردہ ہوئے گا، اپنے امام اور اپنے امام دی عزت کردہ ہوئے گا، اپنے امام دا ساتھ دیندہ ہوئے گا۔ اللہ دی قسم کھا کے کہنا جدو تیری میت دی شکل اندر تو اپنے امام دے سامنے لیٹے ہوئے گا، اگر تیرا امام تیرا جنازہ پڑھا رہے ہوئے گا پھر کی ہوئے گا؟ نالے امام تیرا رو رہے ہوئے گا، نالے اکھاں چوں آنسو بہا رہے ہوئے گا، نالے کہہ رہے گا اللہم اغفر لہو وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ۔ اے دعاواں کر رہے ہوئے گا، نالے رو رہے ہوئے گا، نالے اللہ دے اگے سفارش کر رہے ہوئے گا، اللہ جی اے بندہ میرا خیال کرنے والا، اللہ اے بندہ میری عزت کرنے والا، اللہ اے بندہ میرا ساتھ دیون والا، اللہ سونیا آج تواڈے کول آ گیا ہے، اللہ انہوں معاف فرما دیو۔ پھر عرشاں تو آواز آئے گی وہ میرے عالم دین جا تو اس بندے دیاں سفارشاں کر رہے ہیں، میں انہوں معاف کر دیتا ہے۔ اللہ اکبر۔